أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم اللہ عز و جل واسطے خاص ہے جڑا پوری کائنات دا مالک و خالق داتا مشکل کشاں حاجت روا ہے۔ اس اللہ علام تو سوا اس روح زمین دے اتے نہ کوئی دکھ دین والے تے نہ کوئی سکھ دین والے، صرف خالصتاً ہے تے اللہ احکم الحاکمین دی ذات ہے۔ انتہائی مختصر حمد و ثناء و باب درود و سلام امام الانبیاء سید الانبیاء خاتم الرسل جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے خاص تو خاص۔ حضرات سی وقار، جو میں تہاڈے سامنے قرآن مجید فرقان حمید دے اندر ایک آیات تلاوت بارکہ کیتی ہے، اللہ پاک اس کا صحیح ترجمہ اور مفہوم بیان کرنے دی توفیق عطا فرمائے۔ میرے سمیت تمام احباب نو، تمام مسلماناں نو اس دیوتے صحیح معنی نال عمل دی بھی توفیق عطا فرمائے۔ حضرات ذی وقار، اللہ تعالی دی تقسیم وقت چلدا جاندا ہے، چلدا جاندا ہے۔ ہر مہینے دی اپنی شان، اپنا مقام انہاں مہینیاں دے اندر۔ ہر صحابی دی وفات، کسی دی پیدائش، سیدنا عثمان رضی اللہ تعالی عنہ دی 18 ذی الحج نو وفات ہوئی، اور مہینہ گزر گیا، میں سمجھو باقی چند دن نے۔ جس طریقے دے نال اگلا مہینہ، اس تو اگلا مہینہ، پھر اس تو اگلا مہینہ، اور محرم الحرام دے مہینے دے اندر اکثریت ایسے لوگ بد زبان ہوندے نے جڑے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے یاراں نو، نبی پاک علیہ الصلوۃ والسلام دے بیلیاں نو گالیاں گلوچ نکالن والے، اور نبی پاک علیہ الصلوۃ والسلام دی صحابیاں نو اور صحابہ نو برا کہن والے۔ حالانکہ ایسے بھی لعنتی موجود نے جڑے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی ازواج مطہرات نو برا کہنے والے، گالیاں دین والے، لیکن اللہ پاک نے انہوں دنیا اندر بھی ذلیل کیتا ہے تے آخرت اندر بھی ذلیل کرے گا۔ صحیح مسلم دے اندر حدیث موجود ہے، نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا، جس بندے نے میرے صحابہ نو برا آکھیا، گالیاں نکالیاں، اس بندے نے وہ سمجھو میں محمد نو گالیاں نکالیاں نے۔ نبی پاک نے فرمایا جنہیں صحابہ نو گالیاں دیتیاں، برا آکھیا، انہاں میں محمد نو برا آکھیا، جنہاں میں محمد نو برا آکھیا انہاں میرے رب نو برا آکھیا۔ یعنی کہ رب دا بھی گستاخ ہے، میرے محمد دا بھی گستاخ ہے، صحابہ دا بھی گستاخ۔ انہاں صحابہ دی شان مقام اللہ نے بڑی بنائی ہے، بڑی عزت والے، بڑی رفت والے صحابہ نے، اور اکثریت 2 شخصیت دا نام، 3 شخصیت دا نام بڑا زور و شور نہ لیا جاندہ ہے، اور بڑی بلند آواز نال جگہ جگہ تے موڑ موڑ دے اندر سیدنا علی رضی اللہ تعالی عنہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے بڑے پیارے صحابی نے
او علی اور حسن و حسین رضی اللہ تعالی عنہما انہاں دا بڑا تذکرہ کیتا جاندا ہے، بڑا نام لیا جاندا ہے، اور باقی صحابہ نو گالیاں دتیاں جاندیاں، کوئی عمر نو گالیاں دین والا، کوئی عثمان نو، کوئی سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نو۔ حالانکہ ایسے بھی لعنتی موجود نے، تیری اور میری ماں ام عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ بھی برا آکھنے والے، لیکن اللہ دے پیغمبر نے فرمایا جڑا صحابہ نو برا کے اس بندے نو قتل کر دیو، کیوں نو میں محمد دی گستاخی کیتی ہے۔ اللہ پاک نے انہاں صحابہ دی شان بڑی بڑائی ہے اور بڑا ہی مقام رکھے ہے، کیونکہ اللہ پاک نے اپنے قرآن پاک اندر اعلان فرمایا میں انہاں تے راضی ہو گیا، میرے تے راضی ہو گیا۔ فرمایا اے وہی لوگ نے جنہاں لوگاں نے ہدایت پائی اور کامیاب ہو گئے، اے او لوگ نے جڑے لوگ انہاں صحابہ دے بارے، ابو بکر دے بارے یا عمر دے بارے یا عثمان دے بارے یا امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دے بارے برے لفاظ آکھن، پھر مالک کائنات نے اعلان فرمایا ذرا غور کرنا، تیرے اور میرے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینے پاک دے نازل ہونے والے قرآن تو قربان جاواں۔ مالک کائنات نے فرمایا اے او لوگ نہیں، اے او صحابہ نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے یار نہیں جنہاں لوگاں نے ہدایت نو پکڑیا، ہدایت نو پکڑن تو بعد کامیاب ہو گئے۔ اللہ پاک فرماندے نہیں اولئک علی ہدی من ربہم واولئک هم المفلحون۔ اے اوہی لوگ نے جنہاں نو رب دی طرفوں ہدایت آ گئی، جنہاں نو رب دی طرفوں انعام آ گیا، اے اوہی لوگ نے جنہاں لوگاں نو اللہ پاک نے دین دے اندر استقامت عطا فرمائی، دین دے اندر کامیابیاں دتیاں نے۔ اے اوہی لوگ نے نا جنہاں دے بارے اللہ پاک نے اعلان فرمایا، اے اوہی لوگ نے جنہاں نو میں جناب سونے بہترین امت دے اندروں بہترین بنایا، بہترین لوگاں دے اندروں بہترین بنایا۔ اللہ پاک نے اعلان فرمایا وَكُنْتُمْ خَيْرَ أُمَّةً أُخْرِجَتْ لِلنَّاسِ۔ اے وہی لوگ نے جنہاں نو میں بہترین امت دے اندروں سونی امت دے اندروں سونا کر کے پیش کیتا نا، ساریاں تو چنگا بنایا ہے تے امت نو صحابہ نو بنایا ہے، ساری امت دے اندروں نکال کے صحابہ نو بنایا ہے۔ اے او لوگ نے جنہاں دے بارے اللہ پاک نے اعلان فرمایا، پھر مالک کائنات نے فرمایا اولئک کتب فی قلوبہم الایمان۔ اے اوہی لوگ نے جنہاں دے دل دے اندر میں اللہ نے ایمان لکھ دیتا نا، جنہاں دے دل دے اندر میں اللہ نے ایمان پیدا کر دیتا نا، اے اوہی لوگ نے جنہاں نو میں جنت دے نا دے بارے واجب کیتی ہے نا، اے تے صحابہ نے جڑے جنت دے اندر چلے جان گے، جنت دے اندر داخل ہو جان گے۔ پھر مالک کائنات نے اعلان فرمایا خالدین فیہا رضی اللہ عنہم ورضوا۔ دلاں دے اندر ایمان لکھ دیتا ہے، انہاں دے دلاں دے اندر ایمان بٹھا دیتا ہے نا، اے اوہی لوگ نے جنہاں دے اتے میں رب راضی ہو گیا نا، اے میرے تے راضی ہو گیا نا، میں انہاں تے خوش ہو گیا نا، اے میرے تے خوش ہو گیا نا۔ اے او میرے نبی پاک دے یار نے صحابہ، اے انہاں دا
تذکرہ کردا پیا نا جنہاں نو لوگ میرے پیغمبر دے یاراں نو برا کہن والے کوئی نبی پاک دے صحابی نو عمر نو برا آکھی جاندا ہے کوئی ابو بکر نو آکھ دیندا ظالم کوئی عثمان نو آکھ دیندا ہے نا ویر جی نا جنا کیا کرنا ہے کیونکہ اللہ دا قرآن سچا نا اللہ دے قرآن نے تے حق بیان کیتا ہے پھر مالک کائنات نے فرمایا والسابقون الاولون من المہاجرین والمہاجرین والانصار والذین اتبعوهم بالاحسان رضی اللہ عنہم اللہ سونے آندے نے میں تے نا یاراں نو بڑی عزت دیتی ہے نا انہاں نے او تے صحابہ نے نا جڑے اپنے ایمان تے مضبوط رہ گئے جڑے اپنے ایمان تے پکے رہ گئے نے اپنے محمد پاک صلی اللہ علیہ وسلم نال نا انج یاریاں پا لیاں نے انج یاریاں پا لیاں نے انہاں نے اپنی جان دی پرواہ نہیں کیتی اپنی جان دی فکر نہیں کیتی ایتھے او میرے پیغمبر دے صحابہ نے ایتھے او میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے یار نے یار تے بیلیا ویکھتے صحیح نہ اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے صحابہ کنے شان والے نے کنے مقام والے نے آندا یار نہیں ایتھے حسن و حسین شان والا نہ جڑا علی تے شان والا نہ ویر جی علی بھی اچھی شان والا نہ حسین بھی اچھی شان والا نہ حسن بھی اچھی شان والا نہ امیر معاویہ بھی اچھی شان والا نہ ابو بکر بھی اچھی شان والا نہ عمر بھی اچھی شان والا نہ عثمان غنی بھی اچھی شان والا نہ سارے صحابہ اچھی شان والے نے میں قربان جاواں ابو بکر دی عظمتوں ایک میں نبی پاک دی محبت پیش کراں ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ میرے عبداللہ دے نبی نال کنا پیار کرنے والے کنی محبت کرنے والے جڑے قریشی نے نا انہاں نے پروپوگنڈا بنا لیا نا اپا نبی پاک نو قتل کر دینا نا اللہ دے نبی نو قتل کر دینا نا میرے نبی پاک نو پتہ لگ گیا نا میرے نبی پاک نو پیغام آ گیا نا جڑے کافر نے تو انو قتل کرن دا منصوبہ بنا لیا نا ان رات دا ٹائم ہو گیا نا اللہ دے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے ابو بکر رضی اللہ تعالی عنہ نو اٹھایا ہے تے اپنے بستر دے اوتے علی نو سواں دیتا نا یار علی بھی بڑی شان والا ہے تے ابو بکر بھی بڑے مقام والا نا ابو بکر نو اٹھایا ہے ابو بکر آپ تو سفر کرنا نا آپ تو چلے جانا نا آپ کچھ سفر کرنا ہے علی سونے تو انج کر میری چار پائی تے سو جائیں ایتھے میری جگہ تے بہ جانا کوئی بندے آنا انہوں حساب و کتاب دے چھڑی نا میرا دسی اکل چلے گئے نے نا کتے کم گئے نے اس طریقے نال ڈیل کر لوی نا جی اللہ دے نبی جی میں تابع دار آنا ان ویر جی محبت تے غور کریں نا میرے ابو بکر رضی اللہ کو تعالیٰ نو چل دے جا رہے نے ان غار سور دا سفر گرد کر دے پینے جناب مکہ مکرمہ دے کولنا 5 کلومیٹر دوری دے اندر جڑی ہے نا غار سور ہے نا ان جڑی غار سور ہے نا اود پہاڑ دے اچھی جگہ تے نا زمین تو اوپر ہے نا اتے جناب غار بنائی ہے نا انہا سفر ہے نا پتھریلا علاقہ نا سونے ویرا غور کرنا ان رات دا ٹائم ہوئے پتھر ہی پتھر ہون کنڈے ہی کنڈے بکھرے ہونا نکیلے پتھر ہونا یار سونے پتھراں تے ترنا پوے تے پیر درد کرن لگ پیندے نے اللہ دے پیغمبر جا رہے نے نا ان چل دے جا رہے نے میرے پیغمبر ٹر دے نا کدی ابو بکر جڑا نا میرے محمد دے اگے چلا جاندا ہے کدی پیچھے چلا جاندا ہے کیونکہ میرے محمد دے پاک صلی اللہ علیہ وسلم نو کوئی بندہ نقصان نہ پہنچاوے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نا تر دیاں منڈرا کے ترن لگ پے یعنی کہ لنگڑا کے ترن لگ پے نے اللہ دے پیغمبر دے بیلی ابو بکر رضی اللہ تعالیٰ نے سوال کیتا ہے آندے نے سرکار جی کی وجہ نہ کیوں انج تر دے پے ہو ابو بکر نو دسیا میرے سرکار نے آکھے ابو بکر سونیا اج میرے پیر دکھن لگ پے نے
میرے پیر درد کر دے پین میرے پیراں اندروں انج لگدا جویں خون نکلن لگا نا اوے ظالما اجے وی نوٹ کرنا جڑا نبی پاک علیہ الصلوۃ والسلام دا سورا ہے میرے نبی پاک دا یار ہے نا اج اونوں بک بکرے تے گالیاں دویں نا میرے سرکار دا خیر خواہ پوچھدا پیا نا اللہ دے پیغمبر آندے نے میرے پاؤں درد کردے پینے نا اللہ دے پیغمبر دا جڑا صحابی ہے نا ابو بکر رضی اللہ تعالی عنہ آندا اللہ دے نبی جی میرا دل کردا نا میں تہانوں کندھیاں تے اٹھا لواں آؤ میرے کندھیاں تے بیٹھ جاؤ نا آؤ میں تہانوں اپنے کندھیاں تے اٹھا لیندا ہے او ابو بکر رضی اللہ تعالی عنہ جنوں میرے پیغمبر نے آکھیا سی نا کر یار صدیق تیاری کر یار صدیق تیاری اے ازلاں تو یاری اللہ دے پیغمبر نو آکھیا نا ابو بکر آندے نے کیوں سج گئے نے پیر تیرے کیوں سج گئے نے پیر تیرے ہن کندے حاضر میرے آ بن جاواں اسواری کر یار صدیق تیاری ابو بکر رضی اللہ تعالی عنہ نے اللہ سلام نو ویر جی موڈیاں تے چک لیا نا اپنے کندیاں تے چک لیا نا میں قربان جاواں اور سونیا انی محبت نا کیوں نہ صحابہ دی شان اچھی ہوئے کیوں نہ میرے پیغمبر دے یاراں دا مقام اچھا ہوئے ابو بکر نے چک لیا نا میں قربان جاواں کیویں ہویا کردا نا اپنے پتراں نو آپاں چک لیندے ہاں کدی بیٹیاں نو چک کے کچھ سفر کریے تے تھک جاندے ہاں اے بلندیاں تے ابو بکر چڑھدا پیا ہے کتے ابو بکر بیٹھ جاندے نے لگا لا دیندے نے اتار دیندے نے اللہ دے نبی دو تین قدم چ تر دے نے میرے نبی پاک دا یار ابو بکر اپنے کندھیاں تے پھر اٹھا لیندا انج سفر کردیاں ویر جی جدوں غار دے اندر پہنچے نے نا میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام علی غار دے اندر خود داخل نہیں ہوئے ابو بکر پہلے داخل ہو گیا میں قربان جاواں ابو بکر میں تیری عظمت تو قربان جاواں ابو بکر میں تیری شان تو قربان جاواں اللہ نے تینوں اینی عزت دے چھڈیے اینا مقام دے چھڈیا نا ابو بکر پہلے گئے نے غار دے اندر کوئی چیز تے کوئی نہیں میرے سرکار نو کوئی تکلیف دینا پہنچائے نا ویر جی ابو بکر گئے نے پھر میرے سرکار گئے نے ابو بکر دے کول ایک کپڑا ہے چادر پٹکا صافا نا او دیاں لیراں کٹ دے پے نے کٹ کٹ کے سوراخ بند کیتی جا رہے نے ہن سارے سوراخ بند ہو گئے نے ایک سوراخ رہ گیا نا او جڑا سوراخ ہے نا او سوراخ دے اندر ابو بکر نے اپنی ایڑی لگا دیتی ایڑی نال بند کیتی ہے نا میں ابو بکر دی عظمت تو قربان جاواں ابو بکر دی شان تو قربان جاواں ویر جی ابو بکر جڑا نا بیٹھ گیا نا اللہ دے پیغمبر علیہ الصلوۃ والسلام ابو بکر دی گود دے اندر سو گئے نے سر رکھے آئے او جس جناب کے سوراخ دے اندر ابو بکر نے ایڑی رکھی ہوئی ہے او دے اندر ساپے نا ایڑی تے ڈنگ مارے آئے ابو بکر نے جسم ہی نہیں ہلایا نہ ہی اپنی لات ہلائیے ابو بکر جناب اپنی ایڑی پسا کے جدوں سپ نے زہر داخل کیتا ہے تے درد دی وجہ دے نال ابو بکر رضی اللہ تعالی عنہ اکھیاں دے اندروں آنسو نکلے نے نا میرے محمد دے چہرے تے ڈگے قربان جاواں میرے سرکار نے اج اکھیاں کھولیاں تے ابو بکر کی گل کیوں رو رہے نا ابو بکر گل تے دسنا کی وجہ نا ابو بکر آندے اللہ دے نبی جی اے جڑا سوراخ ہے نا اس سوراخ دے اندر کوئی موزی گندی چیز ساپے نا انہیں مینوں ڈانگ ماریا تکلیف ہو رہی ہے اللہ دے پیغمبر نے آکھیا ہے اپنی ایڑی اُراں کرنا ایڑی دے تے لواب لگایا نا میرے سرکار نے اللہ نے درداں ختم کر دیتیاں پیڑاں ختم کر دیتیاں نے نا جڑے قریشی دشمن پیچھے لگے ہوئے نے یاروں نا اعلان کر دیتا نا جڑا نبی پاک نو لبے گا نا محمد نو لب کے پیش کرے گا انہوں 100 اونٹ انعام دیتا جائے گا اعلان ہو گیا
بندے لب دے پھر دینے نبی پاک لب جوے سرکار لب جوے نا نبی پاک لب جوے نا ہن لب دیاں ہن غار دے کول پہنچے نے نا جڑے دشمن نے نا ہن غار دے کول پہنچے نے تے ابو بکر رضی اللہ تعالی عنہ جناب سوچ دے پہنے بیٹھے نا آندے نے اللہ دے نبی جی ہن کی بنے گا ایتھے آ گئے نے نا اللہ دے پیغمبر آندے نے جس رب نے رستہ وکھایا ہے او رب آپ ہی حفاظتاں کرے گا نا اللہ نے حکم دیتا مکڑی نو نا ایتھے جالا بنا دینا ہن جالا بنایا گیا نا چند لمحہ دے اندر نا اللہ نے ایک جنگلی کبوتر نو آرڈر دیتا جنگلی کبوتر جا اوتھے آنڈے دے دینا ہن جنگلی کبوتر نے آنڈے دیتے اللہ نے ایک درخت نو آرڈر دیتا نا درخت دیاں شاخاں جھک جانا انج پتہ لگے جویں کافی عرصے دا رستہ ہی ویران ہے او داد محمد دادو ساتھی ماجی گال بدھنا ایویں لگدا ویر جی جویں کافی عرصے تو رستہ ہی بند ہے تے ابو بکر رضی اللہ تعالی عنہ تھلے بیٹھے تے پریشان نے آندے نے اللہ دے نبی جی ہون کی بنے گا اگر سوراخ مل گیا تے آپاں نوں قتل کر دینے گے پھر اللہ دے پیغمبر نے فرمایا لا تحزن ان اللہ معنا تو غم نہ کر پریشان نہ ہو کیونکہ اپنے نال اللہ دا ساتھ ہے نا اللہ اپنے نال ہے نا رب اپنے نال ہے نا او لب تھک گیا لبیا ہی کوئی نہیں نا او واپسی چلے گیا نا واپسی جان تو بعد ویر جی نا ہن اللہ دے پیغمبر علیہ الصلوۃ والسلام دا صحابی ہے نا آ کے اللہ دے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے کول آندا تے آ کے ساریاں خبراں دیندا ہے حضرت عبداللہ ابو بکر عبداللہ بن ابی بکر رضی اللہ تعالی عنہ رات دا آندے نے تے خبراں دیا کردے نے آندے نے اللہ دے نبی جی آ وی گل ہوئی ہے نا دشمن انج آ گیا سن اج انج آ گیا سن دوسرا میرے نبی پاک دا صحابی سیدنا عامر رضی اللہ تعالی عنہ رات دا ٹائم آندا ہے بکریاں لے کے گزریاں کردا نا اوتھے میرے محمد نو دودھ چو کے دے جاندا ہے دودھ دین تو بعد نا ڈیلی رات دیاں بکریاں لے کے جاندا ہے ایویں جڑے پیراں دے نشان نے نا سارے عبداللہ دے وی مٹ جان تے میرے بھی مٹ جاننا جڑی اسماء بنت ابی بکر رضی اللہ تعالی عنہ او بھی جاندی ہے تے یار کھانا لے کے جاندی ہے نا بڑی کم دی گل ہے ہن کھانا لے کے جا رہی ہے جدوں پہنچی ہے نا جڑے غار دے اندر کھانا دین واسطے سوراخ ہے او دے کول کوئی رسی کوئی نہیں نا میں قربان جاواں کوئی تے بند کوئی نہیں نا اپنے سر دا دوپٹہ اتاریا ہے دوپٹہ اتارن تو بعد نا کھانا پیش کیتا میرے محمد نو نا میرے پیغمبر نو کھانا پیش کیتا نا اور ویر جی ویکھتے صحیح نا او میرے محمد دے یار نے نا انیاں وفاواں کرنے والے نا انی محبت کرنے والے اج کتا پونکے ابو بکر تے نا میں تے ہوئی کہاں گا اللہ ذلیل کر کے مارے گا نا ابو بکر دیاں تینیاں وفاواں نے میرے محمد دے نال لے رہ گیا نا میرے پیغمبر نے آکھیا نا ابو بکر سونیا ابو بکر سونیا تو تے میرے دل دے اندر نہ وس گیا نا تو تے میرے دل دے اندر نہ رہ گیا نا مینوں تے انج لگدا ہے کل قیامت دا دن ہوئے گا تو تے میں کٹھے اٹھاں گے اگے میں محمد ہوواں گا پیچھے تو ابو بکر میرے نال ہوئے گا اے او ابو بکر ہے ابو بکر رضی اللہ تعالی عنہ ان عزت والے تے رفت والے آ جاندے جناب ابو بکر کون ہے ابو بکر نو گالیاں دوے تے میں کہاں گا سب تو لانتی بخیل تے بدترین بندہ ہے ابو بکر تے ہوئے اگر رشتہ داری کڈیے تے حسن و حسین دا غالباً نانا جا کے پہنچتا ہے حسن و حسین رضی اللہ تعالیٰ عنہما دا نانا لگدا ہے کہ اما ایسا رضی اللہ تعالیٰ عنہ کون نے میرے سرکار دی ازواج مطہرات میرے پیغمبر دی بیوی ہے
جنت دی شہزادی ہے، جنت دی ملکہ ہے۔ او اما عائشہ، اما عائشہ حسن و حسین دی نانی تے ابو بکر اما عائشہ رضی اللہ تعالیٰ عنہ دا ابا جی لگدے نے، پڑھنانا لگا، یعنی کہ حسن و حسین دے پڑھنانے نو گالیاں دین والا بدترین تے گندا تے لانتی کالے رنگ والا پونکے۔ انا للہ و انا الیہ راجعون۔ حضرات ذی وقار میرے پیغمبر نے آکھیا ہے جڑا میرے صحابہ نو گالیاں دے برا آکھے میں محمد نو برا آکھدا ہے، جے صحابہ نو برا آکھیا میں محمد نو برا آکھیا، جنہیں محمد نو برا آکھیا رب نو برا آکھیا، اللہ اس بندے نو سب تو زیادہ نچلے گڑے جہنم میں انشاءاللہ داخل کرے گا۔ جڑا نبی پاک دے یاراں نو پونکے، آئیے ذرا غور کیجئے۔ پھر مالک کائنات نے فرمایا میرے صحابہ تیوں نے، اہل بیت تیوں نے جنہ تے میں راضی ہو گیا ہیں، اے میرے تے راضی ہو گئے ہیں۔ اہل بیت بھی جنتی، صحابہ بھی جنتی، ازواج مطہرات بھی جنتی، میرے پیغمبر دیاں بیٹیاں بھی جنتی، علی بھی جنتی ہے نا، عمر بھی جنتی ہے نا، عثمان بھی جنتی ہے نا، حسن و حسین بھی جنتی ہے نا، طلحہ زبیر بھی جنتی ہے نا، ابو ہریرہ بھی جنتی ہے نا، سونے سارے میرے پیغمبر دے صحابہ جنتی نے نا۔ اسی لیے تے ایک اعلان آ گیا نا، اسی لیے تے دعوت فکر آ گیا سونے، سارے دے سارے میرے محمد دے غلام بن جاؤ نا، صحابہ دے نوکر بن جاؤ نا، صحابہ دے غلام بن جاؤ نا، صحابہ دے نال یاریاں لا لو نا۔ اللہ دے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا علیکم بسنتی و سنتی خلفائے راشدین، میری سنت نو ویکھیو نا، میرے کردار نو ویکھیو نا، میرے طریقے نو ویکھیو نا، نال ہی میرے صحابہ دے طریقے نو ویکھیو نا، صحابہ دے طریقے نو ویکھیو نا، میرے طریقے تے میرے صحابہ دے طریقے نو ویکھیو۔ جن نے میرا طریقہ اپنا لیا، میرے یاراں دا طریقہ اپنا لیا، رب دی قسمیں اللہ انہاں دے نامے جنت الاٹ کر دے گا نا۔ سونیا اہل بیت دا نوکر بن جائے، صحابہ دا نوکر بن جائے، اس لیے تے اعلان آ گیا نا میں اہل بیت دا نوکر، میں اہل بیت دا نوکر، میں نوکر ہاں صحابہ دا، میں نوکر ہاں صحابہ دا، اے جنتی لوگ نے سارے، اے جنتی لوگ نے سارے، عقیدہ گھر مسلمان دا، میں اہل بیت دا نوکر، میں اہل بیت دا نوکر۔ میرے مالک کائنات نے فرمایا رضی اللہ عنہم ورضوا عنہ ذالک لمن خشی ربہ، میں صحابہ تے راضی ہو گیا، صحابہ میرے تے راضی ہو گیا نا۔ یار سارے صحابہ دا تذکرہ کردا جاواں، موٹیاں موٹیاں گلاں دسدا جاواں، یار عمر نو بکواساں کرنے والا، عمر دی کڈی شان ہے نا، کنا مقام ہے عمر رضی اللہ کو تعالی عنہ، رضی اللہ کو تعالی عنہ دا، اوے عمر اچھی شان والا نا، عمر رضی اللہ کو تعالی عنہ اچھے مقام والا، اچھی رفت والا، عزت والا، عمر رضی اللہ کو تعالی عنہ۔ اللہ دے پیغمبر فرماندے نے میرے صحابہ جڑے نے نا سارے جنتی نے نا، لیکن ایک وقت ایسا آیا نا میرے پیغمبر دے کول کچھ عورتاں یا مسئلے پوچھنا، تعلیم لینا یا دین سکھنا یا نے نا، اللہ دے پیغمبر بیان فرما رہے نا، ادھر عمر رضی اللہ کو تعالی عنہ آ گیا نا، عمر روب والا، عمر جرت والا، عمر دلیر ہے، رب دی قسمیں رب نے عمر نے انی جرت دیتی ہے، اینا مقام دیتا ہے دنیا دے کسی انسان نے دیتا ہی کوئی نہیں، او عمر ہے۔ تے عمر آیا میرے پیغمبر بیٹھے نے، دستک دیتی ہے، دستک دین تو بعد دروازہ کھٹکھٹان تو بعد عمر دی عورتاں نے آواز سنی ہے تے عورتاں میرے محمد دے سامنے بیٹھیاں کمبی جا رہی نے۔ عمر دا اینا روب تے انی جرت والا عمر ہے، ویر جی ایڈا دلیر عمر ہے۔ یہ تو میرے پیغمبر نے عمر نو آکھیا عمر جلدی آ جا میرے کول دسو کی معاملہ ہے۔ عورتاں ساریاں پردے اندر نس گئیاں، سیڈ تے ہو گئیاں۔ یہ تو عمر میرے نبی دے سامنے آئے نے نا، میرے پیغمبر اچھی اچھی ہسے نے نا، حالانکہ اینا مسکرائے میرے محمد دیاں داڑاں نظر آ گئیاں، میں قربان جاواں۔ میرے عمر
رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے آندے نے اللہ دے نبی جی اللہ تانوں انج ہمیشہ خوش رکھے نا ایویں ہمیشہ ہی ہسدے رہنا اللہ دے نبی جی کیوں ہسدے پے ہونا میرے پیغمبر فرماندے ہسدے ہسدے آندے نے عمر سونیا تو آیا ہے تیرے ڈر دی وجہ نال عورتاں ساریاں پردے اندر چلیاں گئیاں نے اے تسی جمعہ شروع کیتا ہے اٹھو پھر جا کے بات شروع کر لو شرم نہیں آندی عمر تو آیا ہے تے اور سن عورتاں نس گئیاں نے تے میرے پیغمبر نے پوچھا اللہ والیو کیوں کیا میں محمد تو ڈر نہیں لگتا اللہ دے پیغمبر علیہ الصلوۃ والسلام عورتوں نے پتہ کیا اللہ دے نبی جی عمر دا رو بھی اینا انڈا دبکا بائدہ تے جسم ویسے ہی کمبل لگ پیندا ہے اللہ دے پیغمبر نے پتہ پھر کیا میرے سرکار نے کہ عمر سونیا اے عمر پیاریا میری جند جان عمر جتوں تو ننگے نا تے اگوں شیطان آندا ہوئے نا تے شیطان تیرے ڈر تے خوف دی وجہ نے رستہ ہی چینج کر دے گا عمر دی انی شان ہے تے اینا مقام ہے عمر بھی حسن حسین دا نانا لگدا ہے عمر رضی اللہ تعالیٰ عنہ حضرت حفصہ رضی اللہ تعالیٰ عنہ دا ابا جی نے حفصہ رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی بیوی ہے زواج ہے تے فاطمہ میرے محمد دی بیٹی ام عائشہ دی بیٹی حضرت خدیجہ دی بیٹی حفصہ دی بیٹی تے جناب جدو میرا محمد میرے حسین دا نانا لگا تے جنیاں بیویاں نے ساریاں نانیاں لگیاں تے انہاں دے سارے جڑے باپ نے تے جناب پڑھنانے لگے اج میرے حسین دے پڑھنانیاں دی گستاخی کرے تے صدوائیں اہل بیت والا یا صدوائیں صحابہ دا نوکر میں کہاں گا جڑا حسین دے نانے نو گالیاں کڈے سب تو گندا تے بدترین تے لانتی بندہ ہو یار رب کائنات دی قسمیں جڑا علی نال محبت کردا ہے حسین نال محبت کردا ہے او دی محبت نامکمل ہے مکمل نہیں جڑا علی نال پیار کردا ہے عمر نال پیار نہیں کردا محبت نامکمل ہے جڑا علی نال پیار کردا ہے ابو بکر نال نہیں کردا او دا جناب محبت نامکمل ہے ناقص ہے محبت رکھنی پے گی علی نال عمر نال حسین نال ابو بکر عمر عثمان نال پھر تیری محبت قائم ہے خالی دعوے کرنے نال نہیں زبان نال نہیں آکھیا جاندا جناب میں تے حسینی ہاں حسینی ادو بنے گا حسین دے یاراں نال پیار کر حسین نال محبت کر علی نال محبت کر حسن نال محبت کر عمر نال عثمان نال ابو بکر نال پیار کر تے پھر پتہ لگے گا حسین نو منن والا ہے انج نہیں ہوئے گا علی علی تے حسین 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 دے نانے نو بک بک کرے لان تھی تے اللہ ذلیل نہ کرے تے پھر آکھی اے دنیا اندر بھی کھلے خود کھاندے نے تے قیامت میں انشاءاللہ کھلے خود کھان گے حضرات اللہ کو دعائے اللہ پاک تہانو اور مینو میرے محمد دی سنت صحابہ دی سنت عمل کرن دی توفیق عطا فرمائے اللہ تہاڈیاں میریاں کمیاں کوتاہیاں معاف فرمائے جڑے صحابہ دے گستاخ نے اللہ پاک انہوں سولی تے چڑھا کے خود سزاواں دے گا انشاءاللہ دیندا رہے گا اللہ کو دعا اللہ تہانو اور مینو عمل دی توفیق عطا فرمائے